عزت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلوات علیہ وعلی آبائہ فی ہذہ ساعۃ وفی کل ساعۃ من ساعۃ لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وَعَيْنًا حَتَّى تُسْكِنُهُ وَرْزَقَ طَوًّا وَتُمَتِّعُهُ فِيهَا طَوِيلًا اللہم صلی علی محمد وعلی محمد یا مولتی یا سید اغیثینی یا رحمانو یا رحیم بے حق بسم اللہ الرحمن الرحیم یا رحمانو یا رحیم بے حق بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی محمد سارے صحبان حسین بادشاہ دی عظمت دے مل کے صلوات پڑھو نیک آواز کھول یہ دور تو آواز گیج کرے باقی ٹھیک چلے میرے چھیویں آقا فرمیندن جڑا بندہ چاندے میرے گھراں تے رحمتوں دے نزول ہوئے اولاد نیک ہوئے رزق کی اضافہ ہوئے او بندہ سچوڑن دی ذات تے کھلے چہرے نال اچھے آواز نال صلوات پڑھے سب تو پہلے دعا ہے تمام میرے شیعہ سنی احباب سادات غیر سادات دا اس پاک مقدس جگہ تے ٹرایا پاک ملک شام بی بی اپنی بارگاہ قبول فرماوے میرے پیارے بھائیوں دے پرخلوص سے تمام خرچ خرجات لنگر نیاز ذاکرین دا پڑیا عزاداران دا ٹورایا پاک بی بی اپنی بارگاہ قبول فرماوے میرے بھائیوں دے خاندان دے جتنے مرحومین ٹرگن مالک اللہ این ذکر دے صدقے انہوں دے درجات بلند فرما بانیان مجالس دے مار رزق عزت اولاد اضافہ فرما حاضرین دے گناہ معاف فرما بے اولاد زدارانو حیاتی علیہ وارث عطا فرما بیمار مومنین و مکمل سیت عطا فرما بے گھر زدارانو گھر عطا فرما ہر زدار ماتمی دے دل دی ہی صدا ہے سڑے وارث حجت خدا بقیت اللہ دا ظہور جلد فرما کوئی لمبی چوڑی گفتگو نہیں میں اکثر ہر ممبر تے بزرگو آدھر آنا میں ذاکر بن کے حاضر نہیں ہویا میں انہوں دا چاچا جی کی میں ذاکر ہو سکتا جنہوں دا خود خدا ذاکر ہے میں ایک طالب علم دی حیثیت بھیجن جتنی دیر پڑھنے ایویں پڑھنے جیویں نمازی نماز پڑھ دے سلیمان فارسی نے دہلیز سیدات داڑی نال پہلی دفعہ جھاڑوں لیتے تا آمنند لال کو آکھنا پہ گئے تو سلیمان میں محمد دی آلی چوئے جڑا بندہ صحیح حاضر بیٹھے بندہ زبان حلاوے تھوڑا جیسی میرے نال مزاج ملے سو مالک تھوڑی زندگی دناز فرماوے پہلی دفعہ جھاڑوں لیتے تا اللہ دی کلی رحمت محمد مصطفیٰ نو بزرگو آکھنا پہ گئے تو سلیمان میں محمد دی آلی چوئے دوسری دفعہ جھاڑوں لیتے تو بطول سین چاچا سدے تیسری دفعہ جلال پور علیہ جھاڑوں لیتے تو جنت دے سردارہ نانا سدے بھئی جن بندہ آیا مجلس اچ بیٹھے زبان رکھ دے حلاوے سار اے ہو نہیں سکدا ایک گل یاد رکھے جلال پور علیہ توڑا مجمع انہوں کو چوپتے نازے میں کو نجف دے والی دی عطا دے نازے بھئی جان چوتھی دفعہ جھاڑوں لیتے بطول دا حاکم امیر المومنین قریب آکے بزرگوں مسکرا کے پہ فرمیدن سلیمان اس تطہیر علی حویلی چون تطہیر والے کوٹی چو رہے تک اللہ میں ہک علی گیا میں علی تے واجب ہو گئے تے کو کوئی مقام تے کو کوئی رتبہ عطا کرا پہلی دفعہ جھاڑو لیتے تے نبیان دے سلطان کو آکھڑا پہ گئے تو سلیمان میں محمد دی آلی چوئیں دوجی دفعہ جھاڑو لیتے بطول سین تے کو چاچا سدے تیسری دفعہ جھاڑو لیتے جنت دے سردارہ تے کو نانا سدے گنگئی بلے سن جلال پور علیہ تو تا زبان رکھ دیں چوتھی دفعہ جھاڑو لیتے میں علی
علی تے واجب ہو گئے تے کو کوئی مقام تے کو کوئی رتبہ عطا کرن جلدی کر امامہ لیا تے کو دستار بداواں سواری لیا تے کو سوار کراواں دستار بدھا کے سواری تے سوار کرا کے میں علی تے کو مدین دا گورنر بھی بڑھائنا اے ہاتھ ذریعہ علی نالماس یہ دور تو آز کہچ کرے ساتھ چھکیں دے یہ تھوڑے کے بدھا چھوڑا میں ایک دعویٰ انہیں ہکڑو بندہ سامنے بیٹھے چوپ بیٹھے کو نعرہ لا کے دوئے ہاتھ بلند کر کے نہ جب تک صدا جاوے اچھا نعرہ حیدری توجہ ہے نا سی سارے صحبان دی میں علی تے کو مدین دا گورنر پیا بڑھے نا سی ای ستر تے بھیجن بندہ نہ بولے سی بندے دا عقیدہ بولے سی جلار پلر لیا ان ڈومیں ہاتھ سلیمان نے امیر المومنین دے قدمہ تے ہاتھ رکھ کے ان ہاتھ جوڑ کے پہ فرمائندن مولا ہک نوکر غلام عرض کرنا چاہنے علی بادشاہ پہ فرمائندن سلیمان کیا آکھنا چاہنے ہاتھ جوڑ کے دے مولا میں اتنا آکھنا چاہنا جیڑا لطف اس دروازے تے داڑھی نال جھاڑو دے مانی چے او لطف گورنری چھوئے نہیں جیڑا حاضر بیٹھے بندہ زبان حلاوے بزرگ اے ہاتھ ذریعہ علی نالماس ہوئے سلیمان ٹورے جلال پورا لیا جلدی دنال سے ہی چاہتا دی اے ان امامہ چیس سواری دی بھیجن مہار پکڑی سی امیر المومنین دے بھیجن قریب ہے بطول دے حاکم بسم اللہ پڑھ کے دستار بدھائی بسم اللہ پڑھ کے چاچا جی سواری تے سوار کرے کتنے ملیسن بھیا سے تے کتنے مجمع سارا لیسن میرے شیعہ سنی بھائیو دستار بدھا کے سواری تے سوار کرا کے جیڑا بندہ تاریخ سن کے بولن دا آدھی ملک دی وہ بندہ سر چاوے تے نوکر دے پاسے وے کہ امیر المومنین پہ فرمائندن زازان جی آقا کل ایمان زازان تے میں علی دے حکم مطابق سلیمان دا غلام بڑھ کے نال مدین ونجنے علی دی گل مکیے زازان بزرگو مہار نپیے سہی ایمیں پہلا قدم سواری چاہے سلیمان دے زازان مہار رکی سارا پنڈال اٹھی کے تھوڑا داد دے وے چاچا جی داد دا وزن تھوڑے ہی کی 70 دا وزن زیادہ مہار رکی سلیمان سواری تلت ہے دوئے ہاتھ امیر المومنین دے بھیجن قدمہ تے رکھیں ہاتھ جوڑ کے پیا دے مولا میں کجو مدین دا گورنر بنایا وے نہ اتھا کوئی میرا بھیرار آندے نہ کوئی میرا چاچر آندے نہ اتھا میری اولاد ہے نہ اتھا میرا ماں باپ موجود ہے نہ کوئی میرا رشتہ دار موجود ہے مولا اگر موت آونے وقت میرے ہاتھ پیر جڑے سی کون جنازہ چیسی کون پڑھے سی کون کم گئی بلے سندو تا زبان رکھنے میرے شیعہ سنی بھائیو امیر المومنین ہاں اللہ کے پیشانی تے بوسہ دے کے سیدادہ مسکرا کے پہ فرمینن سلیمان جھکی انگلہ نہ کر یاد رکھ لے تیرے سٹانی چ دیر ہو سی میں علی دے آمانی چ دیر نہ ہو سی اے میار ہے تھوڑی دھرتی دا وہی جن اے میار ہے تو سا حق ادا کر دیتے تیرے سڈانی چ دیر ہو سی سارے بلائے بھائی اللہم صلی اللہ محمد وعلم توجہ ہے نا سارے سے باندھی طبیعت گھبراتا نہیں گئی نا سی میرے شیعہ سنی بھائیو تیرے سڈانی چ دیر ہو سی میں علی دے آوان چ دیر نہ ہو سی میرے شیعہ سنی بھائیو قدمت ہاتھ رکھ کے دے مولا اے دسو موت آسی کرنا امیر المومنین مسکرا کے پہ فرمائندن سلیمان ہر جمعہ لے دی قبرستان منے ون کے سلام والا میں جیڑے دی قبرستان چو سلام دا جواب آوے سمجھیں تیری زندگی دا آخری دی ہے تو سا سیر علیہ سلیمان ہتھان دا بوسا لے کے ٹور پیے سواری تے سلیمان مہار زازان پیے شہر دے بیرن جیڑا ساری زندگی نہیں بولا نا وہ بندہ بھیجن سار چاوے تے نوکر دے پاسے وے کے شہر دے بہرین سلیمان دے زازان مہار روکی سلیمان سواری تلت ہے اس طریقے نال زازان دا ہاتھ نپے بھیجن ہاتھ نپ کے نا سلیمان وے کیا دے زازان یہ انصاف نہیں میں بہ سواری تے تو نپے مہار تو سیرہ لے زازان ہاتھ جوڑ کے دے تو گورنر میں تیرا غلام زبان حلاج کو اللہ زبان عطا کی دیئے بھیجا میرے شیعہ سنی بھائیو ملک دی بھائی عمران کتنے بلے سن کتنے سیر علیہ سنی مجمد اس ویلے سلیمان دے پر سلیمان یہ گل سنیے وے کے پیا دے زازان ٹھیک ہے میں گورنر رہا تو میرا غلام ہے پر یاد رکھنا زازان اسان دوئے ہیں اس علی دے نو کرنا جیڑا اپنے میں سمجھے غلام نو علی فرمین دے وانے تو گھر کھانا کھا تیری جگہ تے کھجورا میں علی وچے نا
یار بولا کر جے کو اللہ زبان عطا کیتی ہے تو حق ادا کر دیتے چاچا جی میرے شیعہ سنی بھائیو آدھے اونی نہیں کر دے 10 میل میں سواری کر ساں تو مہار نہ پہ پھر 10 میل تو سواری کرے میں مہار نہ پیسا میں کوشش کردہ جو توڑ تک آواز آوے تے میراج ہو جاوے ستر تے میرے شیعہ سنی بھائیو 10 میل ان سواری سلیمان کر دے باو جی مہار زازان نہ پہن دے پھر 10 میل سواری ملک جی زازان کر دے مہار سلیمان نہ پہن دے صحیب کتاب لکھ دیں چاچا جی کوئی قسمت ای ہو جی چکر چلے بھئی جان جدہ 3 میل بزرگو مدین باقی رہ دہا سواری دیواری آگئی ہے زازان دی مہار نپن دیواری آگئی ہے سلیمان دی بندہ او بولے جندے دلی چلی دی محبت ہے میں تا محنت ہی کر سکتا بھائی جان میرے شیعہ سنی بھائیو 300 بندہ بھائی جان صاحب کتاب لکھ دے نا سلیمان دے استقبال کی تے مدین شہر دے باہروں آیا کھڑا 300 بندہ کھڑے قطار جڑے پچھلے ہون تک نہیں بولے کہ ہون الیکشن دا دور آندہ پہ جے تھی پیا تو سمت دے گنے کسے محلے کسے شہر کسے روڈ دے ہوتے کوئی ایم این اے ایم پی آوے تک کیوں جی محول ہوں دے جتھا آندہ پیا گورنر آمنہ علی دا بھیجا ہویا باو جی کیوں جی محول ہو سی 300 بندہ چاچا جی قطار کھڑے بزرگو ہاتھ جوڑی کھڑے قریبین سواری تے زازان بیٹھے مہار سلیمان نپی ہوئیے قریبین 300 بندہ ہاتھ جوڑ کیا دے بسم اللہ گورنر صاحب سواری تو لے آؤ نہیں تو سسیر حلاق ہی نو تھوڑا جہاں بھیجن ہو سکے میں ایک دواز کھولو ساتھ چکے اندے توجہ ہے نا سارے صاحبان دی بسم اللہ گورنر صاحب سواری تو لے آؤ تو سیرہ لے کنا ہاتھ بلند کیتن کنا زبان لئیے کنا سجے کھبے ڈٹھے اس ویلے زازان مسکرا کیا دے مدینہ لیو میں تھوڑا گورنر نہیں اتنے تو پریشان مدینہ لے نہیں تھے جتنے جلال پورا لے تھی گئے بندے چاچا جی پریشان ہو کے پیا دین تساں گورنر نہیں بھے آدھے میں نہیں علی فاقو نہیں بھیجا آدھے جی علی صاحب کو بھیجے کون ہے آدھے میں نہ 300 بندہ پریشان ہو کے آدھے علی تھواکو بھیجے گورنر تسا نہیں وے سارا پنڈال اٹھی کے داد دے وے داد دا وزن تھوڑے باو جی ہی کے لاو دا وزن دیا دے بندے ہاتھ جوڑ کے آدھے علی تھواکو بھیجے گورنر تسا نہیں وے کون ہے زازان مسکرا کے آدھے مدینہ لیو گھبراؤ نہیں یاد رکھو تھوڑا گورنر ہوئے جڑا میری سواری دی مہار نہ پی کھڑے زبان حلا جند دلی چلی دی محبت جلال پورا لیا ایک بندہ خاندی پیچھا بندن دے پاسے ملک دی موہ کر کے اچھی آواز نال باو جی پیادے مدینہ لے سمجھ نہیں آدھی ساری حکومت برباد ہو گئی جب وہ غلام تے گورنر دا پتہ کوئی نہیں ہندی گل مکیے چاچا جی دوچھا بندہ ملک دی دے گرے بانی ہاتھ پا کے اچھی آواز نال پیادے حیا کر یاد رکھ لے جیڑا غلام دا اتنا خیال رکھ لے رب جانے عوام دا کتنا خیال رکھ لے اسے زندگی اندر آگے تو حق ادا کر دیتے مالک تو کو بعد رکھے تو سنجیوہ 1000 سال دیو استقبال ہویا عہدہ گورنری سنبھالا وقت گزردہ رہیا امیر المومنین دے حکم مطابق حکومت کردہ رہیا امیر المومنین دے حکم مطابق بھائی جان چاچا جی بزرگو میرے شیعہ سنی بھائیو جمعہ لدی قبرستان آوے ہا آگ کے سلام والاوے ہا ایک دین جو اے ولے سلام تے اے جواب اے قبر چو جواب انجن پیسہ آزان دا ہاتھ سلیمان بھائی جان دیکھ کے پیا دے آزان واپس چلیے میری زندگی مک گئی ہے جیڑا ہون تک میں نلڈا تو 15 منٹہ نہیں جملے دے وچ نہیں بولا وہ بندہ سار چاوے نوکر دے پاسے وے کے حجرے چاہیں میں اشارہ سمجھا گی دا چوایا این 70 تے بندہ چپ نہ رہا سی جے زبان رکھ دے حجرے چاہیں این میں ہاتھ پیر سدھے کیتے اے سلیمان دا سر زازان جھولی چپاتے بیٹھے متھا چمیں زازان ویک کے باوجی آدھے سلیمان تیلے آخری ویلا اے پردیس میں اکلہا بولے سی او جڑا تاریخ نال پیار رکھ دے میں کو کسے دا نام دسے ہیں جب کو میں ساد مارا میرے نال تیرا جنازہ چیسی کون پڑھے سی کون دفنے سی کون سلیمان ویک کے آدھے زازان چھکی انگلہ نکر یاد رکھ لے میرا جنازہ چیسی پڑھے سی او جے نبی دا پڑھایا ہے ہوئے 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 یہ میں تیری دھرتی تے عطایو بندہ زبان حلاوے جڑا حاضر بیٹھے اس ویلے زازان ویکیا دے سلیمان کیو جی انگلہ پیا کرنے او مدینے ہے تو مدینے
او بلے سن جندے دلی چلی دی محبت چودہ دی محبت بندہ رکھدا ہوئے آیا مجلس وچ بیٹھا ہوئے تے بھیجن حلاوے سارے ہو نہیں سکدا اس ویلے سلیمان ویکھیا دے زازان کا مقل لوگاں دی گلاں نہ کر یاد رکھ لے دنیا زمانے دا بھیجن دستور ہے جیڑا کوئی کہہ دے جنازے چاچا جی رلے اون دے جنازے جو آندے آدھے میں نبی دے جنازے چ رلا ہاں اج علی آسی تو سن چپ کی تھی اکھاں بند ہوئی زازان رونے ہنجوں ڈاڑھی تک نہرائیاں علی سجا ہاتھ چاچا جی مونڈے تے رکھ کے موجی اونچی آواز نال پیا دن زازان اکھاں صاف کر لے میں علی آ گیا اے میار جلال پورا لیا تیری دھرتی دا تو صاحب کا دا کر دیتے زندگی اندراز ہوئے بھیجو چلو کوئی اور جگہ ہوندی میں جملہ کدی مکمل نہ کر رہا میرے سامنے مجلس دی زینت لوگ بیٹھے ہو ذہین مجمع پڑھا لکھا علاقہ ہے چلو تو سا قدردان لوگ بیٹھے ہو قدردان دے وچ میں 70 مکمل کرنا چاہتا میں کو سارا پنڈال بول کے جواب دیو علی مدینے چو مدین این نا بلے سو تو لطفہ سی این نا کیوں این جو سلیمان نبی دے جنازے چرلہا یاد رکھائے جلال پورا لے جڑے نبی دے جنازے چرلیں انہا واسطے علی کو مدینے جو مدین آمنا پی آیا ہے جڑے نہیں رلے بھامے ترائنی میت مدینے چ پہ رہے نہ علی آپ گیا ہے نہ جوڑی نو بھیجے ہے آؤ بسم اللہ باؤ آؤ بسم اللہ اجازت ہے میرے بعد قبلہ علامہ ریاض العزیز صاحب میرے بزرگ میرے باپ کی جگہ تشریف گھنے بس زیادہ انتظار انہوں نے کراواں زمانہ علی دی عزت عظمت پہچان میں نہا تو حسین دی 4 سالان دی دھی معصومہ کلی شام نسم میں آ کیونکہ بھائی دا حکمہ ہی چلو حکم دی تعمیل ہو جاوے سیدزادہ بڑا اوکھا حکم دی تھے وانی مجلس کہ ساک حسین دی اس دھید مسائب سنا جین دی عمر تھوڑی ای دکھ ڈھیر ہے میں پتھرنچ نہیں میں غیرت مندنچ پڑھ رہے ہیں رومن نہ آوے نہ صحیح ہے ضرور کر چھوڑے مالک تو سب بھیراؤں دے جوڑ سلامت رکھے مالک تھوڑے مرحومین دے درجات بلند فرماوے ازاداروں کربلا تو لے کے شام تک حسین دی دھی معصومہ ستی کوئے نہیں تھوڑا حق بڑھنا آنکھیں غلام عباس اتنے سیب اولاد بیٹھے ہو میں بھی اولاد رکھتا آنکھیں 4 سال دیتے بچے گھری ہر کہیں تو پہلے سمجھنے نے حسین دی معصومہ مظلومہ زخمی کرنا لی تھی یہ کربلا تو لے کے جلال پورا لیا شام تک ستی کیوں نہیں باوضو کھڑا قبر حسین تے ہاتھ رکھ کے بھیجن روایت پڑھ رہے ہوں جت سجاد سائی کڈیا میری سین معصومہ نہ باندھی ہی نہ سمدھی ہی بھرا سجاد دے کھلگیا ویا ڈاڑی چوم کیا کیا سجاد جی معصومہ آدھیے آندے ویندے کل پچھیں آ کہیں میرے بابے کو کفن پوائے یا کوئی نہ مرحبا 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 چلو جڑے جوان نہ رو میں نہ باو جی میں کو دنیا دسیں بھائی جان سہارا گھرنا پوندے چاچا جی آنکھ جانی ملکہ شام بی بی جانی رو سے اتنا جتنا پاک بی بی نو منظور ہو سی جلال پورا لیا دعا منگی کر شالا کسے دے پوتر زخمی ہومن کسے شریف دی اندھیاں زخمی نتھی بین ازادارو جڑے جوان وقت بھی نہ رو میں ہور لوزادہ رانا تے کو حسین دی دھی دے دکھن دا واسطے میں حسین دا ذاکران جتنے سید بادشاہ بیٹھے انہوں دی کنیز دا پترہ کسے امتی دا بھیجن بھیرا ہاں کسے دا پترہ کوئی جیدے ہی غریب ہوئے نا ملک جی بھری جوانی بھیجن کسے دے کے ہاتھ نہیں بندہ آج تھوڑے مجمع دے کے ہاتھ بن کے میں منت پیا کر دا آج میں نلوادہ کر کے جا تے کو حسین دی دھی دے دکھن دا واسطے کیڑا وعدہ کر کے جا آج دے بعد کدائیں بھول کے چھوٹے بچے کو منہ تے نہ مارے ہیں شاید تو تھکا بیٹھے جو تیری ہے نہیں نکلی ازاداروں کسے بچے کو کوئی موت مارے نہ وارے سالے نو بابا جی بھیجن جوانوں کروں نے رو پویں تو 40 سال رات رون دن میں اکھی نال ویکھے جدہ وارے سالے بچے نو بزرگوں کوئی مارے نہ تے کوئی مار کے جدہ ٹور پوندے وہ بچہ ویکھے دے مار لے نہ ہون روکی تھائیں
میں اپنے وارث کو سدی آواں خدا نہ کرے جلال پور والے کدی کوئی بھول کے یتیم نو مارے نہ چاچا جی میں اکھی نال ویکھے جوانو یہ رو کے سر جھکا کے دے ہن رج رج مار جے چھڑاونا ہاں قبر سمگی ہے کربلا تے لے کے شام تک جتا شمر دا دل کیا حسین دی دھی نو ماریا رو رو کے آدھے جی میں ماریا آج میرا غازی ہوئے ہاں مرحبا مرحبا شالا دنیا دے کسے غم میں چن رو یہ ہن رونے جی میں چاندہ میں ویکھ رہے ہیں توڑ تک ہر عزدار دی اخ دی عبادت ہو گئی ہے شام دے وچ زندان او ملا جن دی چھت کوئی نہیں آخری رات حسین بادشاہ دی دھی دی اتنی رونی معصومہ سین کہ شام دے در و دیوار ہل گئے یزید دا تخت ہلے ہے تڑپ کے اٹھے قریب آکیا دے طاہر کہ شام اچ قیامت نہیں آ گئی تیرہ دے ظالمہ قیامت تو گھٹنی جتنے دھیان دے پیکے بیٹھے ہو آدھے جے شام بچاونا چاہنے نا یزیدہ اتنا جلدی ہو سکدئی اے اس غریب دا سر زندان بھیجوا تھوڑی ہے نکلیے جوانی مانے اس ویلے یزید لے کیا دے طاہر این سر دے نال شام بچ دیئے تیرہ دے ظالمات کو نہیں پتا میرا پا رہا ہوں گے جنہ رات ڈھل دیئے نا این غریب دی ہی کدیئے زندان اچ وین کر دیئے جنہ وین کر دیئے صدوق دا در کھلوے دے سر پرواز دے کر دے مکان دی چھت دے نال وج لگ دے زندان رو موں کر کے کٹیا رکھا چوازہ دی آلیا میری دھی کو کہہ روائے مرحبا مرحبا سبحان اللہ یار کیوں شرما کے بیٹھے رہوں دے سارے شامل ہوانا یہ میں تھوڑی دھرتی تے عطائے مسائب سنن دی جلال پور علیہ اس ویلے یزید ویکھ کیا دے سر لے جا لیکن اس رات رومن علی قیدی کو آکھ اک حاکم آکھ رہی بھین کو آکھ اے بابے دا سر رہی آج دے بعد رووے نہیں میں پڑھ چھوڑے تین چپ کر کے سن چھڑے اتھیں کچھیں دے بزرگ ذاکرین دے ایک میں سونا جی لفظ یاد آگے وہ پڑھ دے رانے شیعہ عجیب مقدر بزرگوں پیو تے دھی دا بھائی جان جنہ ڈا محرم دے دین دھی فوجوں چو اوکھیاں گزر کے پیو کو ملن گئی ہے تا پیو دی مک گئی ہے آج زندان اچ پیو دھی کو ملن ہے تا دھی دی مک گئی ہے سر چاک کے سپاہی زندان دے درتے میں سارے جملے چھوڑ دیتے کیونکہ زیادہ پڑ گیا میرے شیعہ سنی بھائیو سپاہی اونچی آواز نال کھڑا دے کہہ دی حاکم بابے دا سر لیتے حاکم آنکھ رہے بھین کو آنکھ بابے دا سر رہی آج دے بعد رووے نہیں میں پڑھ چھوڑے تین چپ کر کے سن چھوڑے جے مسلح تے میرا لفظ یاد آ گیا تیری اکھ ضرور واسپو سی آقا سجاد دی رات ودیے اے ان زندان دیاں صلاحاں پکڑیاں رات رو کے فرما رہے ہیں سپاہی میں اماموں کے وعدے نال پیادا حاکم کو انج کے آج دے بعد نہ ہو سی نہ روسی بھلا ہوئے جی نوکی ستر تے ہے کی تی عزدارو 23 سال دے ضعیف پتر نے 57 سال دے بزرگوں بڑھڑے پیو دا کٹے ہویا سارے ان کڑیاں لے ہتھا تے چاہے ملک جی اٹھ این یہ 4 سالہ دی معصومہ بھائی جان مٹی دا تکیہ بنا کے باو جی ستی ہوئی ہے سیران دی علی پاسو جوانی مانے آکھڑن قریب تے رات رو کے کھڑے آدن معصومہ جاگ بابا ملن آئی حقل مار کے دیئے سجاد دی منت کرنیا میں مٹی دے سمنیا میں کو بابے دے سر دے چھوٹی اولاد علیہ ہاتھ جوڑ پیا دیئے سجاد نالے تیری منت کرنیا میں مٹی دے سمنیا بابے دے سر دے میں بابے دے ادھار لینیا نالے دکھان دا حال دے دیاں کھڑا زدارے جڑیں سسر دے آئے تے ماتم نہ کرے سی جلال پور لیا میں بھی دی رکھنا جتنے دھیاں دے پیو میں دیو تو سجان دیو چاچا جی چھوٹی تھی گھاری جوے بھئی جان دھیاں پیو تو دے دیا ڈھیرین پیو نال بلے دیا گھاٹین پیو گھاری جناوے جلال پر لیا کوئی مارے دی سفر کرے دیئے جھڑک دے وے بردار کر دیئے میں اپنی نال وے کھیلو لیا جنا پیو گھاری جوڑے دی جھولی جو بہوے دیئے گالی جو بھئی باپ یا دیئے بابا آج میں تو بھلا مارے بابا آج بھلا دھڑک دی دیئے ہاتھ جوڑ کے بھیا دیئے سجاد امام
مصعب نال دسا کربلا تو لے کے شام تک ترے مقامی ہو جائے آواز آدھی سجاد جتا میں سکینہ کو گھوڑا نال بجایا آواز آدھی میرے پیرا دیا تلیا بھج گئی میں ہاتھ پہ دیا تھوڑا جی آواز بلند کر مالک تیرے رزق کی چیزا فرماوے کچھ نہیں ہوتا روان آلیا بھلا ہوئی زندگی امراض ہونے شالا میں وین پڑھ کے نہ تیری دھرتی بھئی بلال برداشت کر چھوڑے روان آلیا زیان شام دے زندان اجلے جا 4 سالہ دی معصومہ مٹی تے سوتی ہے سوتی اولاد علیہ السلام نال زخمیت جاجا جی بھی زخمی پیو دے سر دو ودھے پہلا وین کر کے بھیا دیا میرا غریب بابا تو جوین کر کے بھیا دیا میرا بھجلے گھوڑے تو لہڑا لبابا کیڑا دارے جڑا ماتمی صدوے دے حق رکھ دینا سترہ دے ہے دے ماتم نہ کرے چھوٹی اولاد لیا دھی لیا دے بیو دے سر لگائی دے سجیہ دنار رمال ہٹے معصومہ نگاہ کی دیا جاجا جی سجے دیا ظلفہ کھپین سیدادہ کھپے دیا ظلفہ سجے ولیوں یا روین سار دکی دن پہلا وین کر کے بھیا دیو اور جبریل دے پرن دے سمنا لبابا اکھی کھولیا دے قاتلہ دیا دیا نرم بسترہ دے سمنیا آواز دیا بابا دے آدم نے پتھرہ دے تقیہ بنا دے ولی سمنیا اگلا وین کر کے بھیا دیو جنتیا بادشاہ کا پامنا لبابا اکھی کھولیا دے قاتلہ دیا دیا دے ریشم لباس آدیا بابا میرا او کمیر ہے جے کوئی شامل غریب آگ لگی ہے او آئے گی جلال برا لیا جڑائی سفر دے آئے دے ماتم نہ کرے رو کے بیٹیا دیو میرا سوہنا بابا نو کتنے دے قرآن پڑھنا لبابا تھی میں پوچھ دیئے اللہ دے نات جواب دے نا محرم دیگر لکانا جے دنیا ظلفہ جہد بانا اگلا وین کر گیا دیا بابا جندہ دے گھر دے ضربہ ماریا ہے سارے راتا مرندہ جتا تو مرحبا جتا تو بوس دیتا ہے اگلا وین کر کے بھیا دیو میرا سوہنا بابا جتنے دھیاں دے بیٹھے بیٹھے پردے دے اندر میری امامہ دے بھیڑا دے حصے دی ستر سیادہ رو کے بیٹھیا دیو میرا سوہنا بابا اکی کھولیا جڑی تیری دور پوائے شام لگی میں جو ظلمنا لائنے کلٹا کر آدیا بابا سجے سام سکنیا مرحبا مرحبا سبحان اللہ جی میں چاہنا نہ کرا جوانی وانے شالا دنیا دے کسے کامی تن رو پھینا نصیب ہوئے رونا لے اگلا وین کر کے آدیا بابا پیوان دے بدلے پترہ تو گنے در بابا دیوں کو تو کوئی نہیں مرے گا آدیا بابا میری عمرہ بھی ویک میں کو وکرے اٹھ دے بلایا آنے اگلا وین کر کے آدیا بابا جندہ کل پانی منگا اوہ پرے دے ہے اگلا وین کر کے آجے بابا سجاد کو بڑا ماریا نے اگلا وین کر کے آجے بابا تیریاں بھیڑا کو بازار جو پتھر مارے نے اگلا وین کر کے بھیا جے بابا تیری ماں دیا ترے پسلیاں پروٹیاں ہیں آدیا بابا میریاں پسلیاں پانی پانی ہو گئی ہیں شبیر دی آواز بھیا دیا معصومہ چپ کیوں کر گئی ہیں عقل مار کے بھیا دیا مہر نبوت سوار والا بابا زندگی دا کوئی بدمی میرے بھیڑوانی ساری حضرت ہے وین نبیا پردہ سیادہ الہادی ٹی وی چینل دے جلال پر رلیا میں ہی کہالے میں دین رانا جی حسین دی تھی دمین پڑا اجازت جو پڑا جا سارے بولو ہے اجازت پڑا جا مد کرے سو پردہ جنہ اجازت دی دیا ہاتھ رکھ دیں سار دماتم ضرور کرے رو کے بیٹھیا دیو میرا سوہنا بابا اکی کھولیا تیرے بعد جیڑا جانے یہ ہاتھ نال میں کچھ ماچے مرے
بابا جڑے امتحان پھرن لگنے ہوتا ذمہ دار نہیں جی جوانی میں نے نوکرا ایوین دے بعد شدید زخمی لگنے آواز پیانی اما سوما بابے دے بعد کیویں مدینی بھلی ہے آدھی بابا میں نام سیدی میرے گواہ کو پوچھ لے سیدہ معصومہ تیریاں پھوپیاں تو پوچھا دیا نہیں بابا معصومہ تیرے بھرا سجاد تو پوچھا دیا نہیں بابا معصومہ تیریاں ماما تو پوچھا دیا نہیں بابا سیدہ معصومہ تیرے کھول پوچھا آدھی اکا کھول تے میں جو دیکھ رک سار گوا ہی بھی تاری دے شامی اللہ کمائے پہلے دور ہے وعد چاہتا مرحبا حق بندہ میں تھے چھوڑے مہا لیکن نہیں حکمین کرے نا جینا مینا نال تھوڑی دھرتی کو پیارے گرمی زیادہ ہے چلو قبلہ صاحب کو زیادہ انتظار نہ کراما ایوین دے بعد معصومہ دنیا تو ٹور گئی ہے سجاد بھین کو سونا کفن پوایا ہے میں پڑھ چھوڑے تو سن چپ کر کے سن چھوڑے میں کو بول کے جواب دو کفن ہا بولو کفن ہا ہر رضادار رو کیا دنی غلام عباس کفن ہوا جڑ رول مہید پہلا چھوڑا اکبر دے ماتمیوں کے ناتی پہلا جنازہ جب چاوڑا لکھے دیئے جنازہ لکھے دیئے اس رنگ اتنا گڑیاں آلے ہتھاں تے رسیاں آلی بھین دا میہ سجاد چاہے چاچا جی جینا میں نال پھڑی دھرتی کو پیارے بھائی تالے پہلا قدم زندانی تو بھیجن شام دی گلی چ رکھے سجاد دی رات ودیے سیدزادہ شامی لے کے دن کہہ دی رات کیوں ود گئی ہے جڑا سجاد جواب دیتے او وین دے رنگ وچ پڑا کرے سو مت رو رو کے کھڑیا دن میں کھون لوگو سجاد سارے سارا ماتم رات رو کے کھڑیا دن ایک کھڑی نہیں جنازہ ہے سجاد وین مکے جلال قرر یادر شامیوں تقریب حقل مار کیا دے پہلیوں کون مر گئی رات رو کے کھڑیا دے میں قریب دی بھینے آدھے ہی دواری میہ تو کپڑا ہٹا ہسا تیری بھین دا چہرہ دے دیئے ماتم کرنے میرے پاس دیکھیں عورت کپڑا ہٹے یہ جیاں چاچا جی منظر دیکھیں عورت سیدزادہ چہرے دا ماتم کی دے آدھے کہہ دی کیوں جیاں پھرانے جیڑا بھین کو کفا بھی نہیں مواز کیا تھاڑی ہے نکلی ہے سجادی رات ودھیے رات رو کے کھڑیا دن مسافر مرحبا مرحبا سبحان اللہ سارے شامل ہو روان لے کائنات پہلا پھرا آخری وین کر رہا جلال پورا لے جے بھین دی قبر دا نشان بھی دے نشان بھی جا کے آدر مد اللہ پین غریبا باکر قدمہ دے اجرہ کے آدر بابا غربت بھین کیوں بھی دے تکلیف دے سبھائی طالب کو لے کے کھڑے ازادار بابا تینہ دے گھرہ دے غازی دعلا میں ہاتھ بلند کرو جدنے علماء دے دنوں کرو الحمدللہ سارا بھنال ملکی علماء دے دنوں کرے میرے نال وعدہ کر دکو حسین دی دھیر رکھا کواسے ایمین دے روان آوے ہائے دے سر ماتم کرے باقرہ دے بابا پہلا کانوں سجاد بھین دی کبر دے جھڑے رات رو گیا دے باقر وجرہ ایہو کانوں